میرے پیغمبر بازاراں دے اندر شور شرابہ بھی نہیں سن کرتے، میرے نبی بازاراں دے اندر ہو ہا ہا بھی نہیں سن کرتے، میرے نبی بازاراں دے اندر رولے بھی نہیں سن پاندے، میرے نبی بازاراں دے اندر شور شرابہ بھی نہیں سن کرتے۔ اے اماں جی بیان کر رہی نے میرے نبی دا اخلاق اور میرے نبی نال محبت دے دعوے کرن والے ہو، اے ذرا سن دے جایا جے، اپنے اپنے اخلاق تے نظر ثانی کر دے جایا جے کہ جس نبی نال محبت دا دعویٰ کرتے ہو اس نبی دا اخلاق کیسے، میرا تیرا اخلاق کیسے؟ نبی پاک نہ کوئی بے حیائی والی گل کرتے سن، نہ بے حیائی والی گل سنتے سن، نہ کسی بے حیائی والی مجلس دا حصہ بنتے سن، نہ میرے پیغمبر بازاراں دے اندر شور شرابے کرتے سن۔ آذرا اپنے اخلاق تے نظر مار کے میرا تیرا اخلاق بھی انج دا ہی ہے۔ اسی تے موقع پہ لب دے پھرنے کو موقع لبے بے حیائی والیاں گلاں سنن دا، بے حیائی والیاں گلاں کرن دا، بے حیائی والیاں مجلساں دا حصہ بنن دا۔ اسی تے جناب بازاراں دے اندر جانے ہاں، آوازیں کسنے ہاں، تیاں پینا دے اتے آوازیں کسنے ہاں، شور شرابے کرنے ہاں، رولے پانے ہاں، آندیاں جاندیاں ماما پینا دیاں عزتاں نو تار تار کرنے ہاں۔ اسی تے جناب بازاراں دے اندر ٹر جائیے تے ماما پہنا پریشان ہو جاندیاں نے، ایتھے اسی آئے دیاں تے خرید و فروخت واسطے ہاں، پر ایتھے تے ساڑی عزت بھی محفوظ نہیں، ایتھے تے ساڑی عصمت بھی محفوظ نہیں، ایتھے تے ساڑی آبرو بھی محفوظ نہیں۔ اور رات جاندہ بیبیاں دے جناب انہاں نو چھیڑنا، انہاں دے آوازیں کسنا، انہاں نو جناب مختلف قسم دے زومانے جملے کہنا، انہاں نو جاندیاں تھپڑ مار کے ٹر جانا، انہاں نو تکے مار کے گرا دینا۔ آج کل ویندے ہو نا سوشل میڈیا دے ہوتے جیڑی بے حیائی دا بازار گرم ہے، اے سارا کچھ کرن والے کون نے؟ اے ہندو آئے نے ہندوستان تو دسو، اے سکھ آئے نے ہندوستان تو، اور دسو اے مجوسی آئے نے، اے عیسائی آئے نے، اے یہودی آئے نے، اے کوئی کافر آئے نے، اے سارا کچھ کرن والے کون نے؟ جیڑے کہندے نے اسی عاشق رسول ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو، آج دی اس عظیم الشان نور نبوت کانفرنس دے اندر اللہ نے سانو سارے انو ایتھے جمع ہون دا موقع عطا فرمایا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ ساڈا سارے دا ایتھے مل بیٹھنا اپنی رضا واسطے قبول و منظور فرما لے، اور جس طرح آج اسی نور نبوت کانفرنس دے اندر اکٹھے ہیں، اللہ انجی سانو اپنی جنت بھی اکٹھیاں کر لے۔
حضرات، میرے ذمے جو عنوان احباب نے لگایا ہے، میں اسے ہی عنوان دے تحت چند معروضات اور گزارشات تواڈے گوش گزار کرنا چاہنا، اور میری یہ کوشش ہوئے گی کہ تواڈا ایک لمحہ بھی ضائع نہ جائے۔ تسی آئے ہو رات تساں جاگنا ہے تے تواڈی یہ رات ضائع نہ جائے، تسی کچھ پا کے جاؤ، حاصل کر کے جاؤ۔ اللہ اج دی اس رات نو اپنی رضا واسطے قبول و منظور فرما لے۔ میرے ذمے عنوان لگایا گیا ہے اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ، گج وج کے ذرا درود سارے پچھوں تک پڑھو ہاں، صلی اللہ علیہ وسلم۔ تسی نعرہ نہ مارو گے مینوں کوئی گلہ شکوہ نہیں، تسی اچھی اچھی سبحان اللہ نہ پکارو گے مینوں کوئی گلہ شکوہ نہیں۔ یہ تساں اپنے واسطے کہنا ہے جی اللہ اکبر کہنا ہے، سبحان اللہ کہنا ہے تے اپنے لئی کہنا ہے، لیکن درود نہیں پڑھو گے تے مینوں تکلیف ہوئے گی کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ دی عظمت اور شان واسطے کانفرنس منعقد ہو رہی ہے، اسے نبی تے تسی درود نہ پڑھو تے اس بات دی تکلیف ہوئے گی۔ اس واسطے درود گج وج کے پڑھنا ہے تے محبت اور پیار نال پڑھنا ہے تے کہہ کے پڑھوانا نہ پوے، کیونکہ تسی سارے ہی مسلمان ہو، مومن ہو۔ اور جی میں آج کل ساڑی معاشرہ دی زبان ہے او دے مطابق تسی عاشق رسول بھی ہوو گے، اسی تے محب رسول ہی کہنے ہیں، عاشق رسول دا لفظ سانو جچدا ہی نہیں، رسول اللہ علیہ السلام واسطے اے لفظ استعمال کرنا۔ میرا ایمان ہے تسی سارے محب رسول ہو، کہو انشاءاللہ۔ تے محبت دا تقاضا اے وے کہ میرے پیغمبر تے درود محبت نال پڑھیا جائے تے گج وج کے پڑھیا جائے۔ محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات، میرے پیغمبر علیہ السلام دا اخلاق ساری کائنات دے لوگاں دے اخلاق تو اعلی ہے، اور اس بات دا اعلان میرے رب نے اپنے قرآن دے اندر فرما دیتا ہے، اور اعلان بھی رب نے قسمہ کھا کے کیتا ہے۔ اور اے بات یاد رکھو، اے باقاعدہ ایک علم ہے جدے اندر اے بات لکھی ہے، علم بلاغت دے اندر، کہ جتنی بات اہم ہوندی ہے اتنی ہی بات دے اندر تاکید زیادہ ہوندی ہے۔ جتنی بات اہم ہویا کر دی ہے اتنا ہی انسان اس بات نو لوگاں دے سامنے پیش کرنے واسطے تاکید دے نال اور قسمہ اٹھا اٹھا کے بندہ بات پیش کر دے، تاکہ اگلے نو اندازہ ہوئے کہ بات بڑی اہم ہے۔ میرے رب نے میرے پیغمبر علیہ السلام دے اخلاق دا تذکرہ کرنا ہے، میرے رب نے اپنے پیغمبر علیہ السلام دی عظمت تے شان دا تذکرہ کرنا ہے، تے میرا رب بغیر قسم کھان تو بات کرے، دسو او دی بات جو کوئی شک ہو سکتا ہے؟ اللہ دی بات جو کوئی شک و شبہ دی گنجائش ہو سکتی نہیں، پر پھر بھی میرا رب قسمہ کھا کے اپنے پیغمبر دی عظمت تے شان نو بیان کر دے اور اپنے نبی دے اخلاق نو بیان کر دے، کیونکہ بات بڑی اہم ہے، مسئلہ بڑا اہم ہے، اس واسطے میرا رب قسمہ کھاند ہے۔ آؤ قرآن سماعت فرماؤ، رب دا قرآن اعلان کر دے۔ مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون۔ بار بار چھیڑ چھاڑ نہ کر، مہربان۔ نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔
اینا آیتاں دا پس منظر بھی سماعت فرما لو. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جدو میرے نبی نے توحید دا اعلان فرمایا ہے, جدو میرے پیغمبر نے اللہ دی وحدانیت دا اعلان کیتا ہے, تے اے جڑے اپنے سن, جڑے سجن تے یار سن, جڑے میرے پیغمبر دے رشتہ دار تے عزیز و اقارب سن, میرے نبی دی برادری تے خاندان والے سن, اے سارے میرے پیغمبر دے خلاف ہو جاندے نے, اللہ دے نبی دی جان دے دشمن بن جاندے نے, اور میرے پیغمبر علیہ السلام نو طرح طرح نال اذیتاں تے تکلیفاں پہنچانیاں شروع کر دیندے نے. میرے پیغمبر علیہ السلام نو جسمانی تکلیفاں بھی دیندے نے, میرے پیغمبر علیہ السلام نو روحانی طور تے بھی پریشان کردے نے, میرے پیغمبر علیہ السلام نو ذہنی ٹارچر بھی کردے نے. اور اے جڑا ذہنی ٹارچر کردے نے نا, اے کی آندے نے, کدی آندے نے اے محمد تو جادوگارے صلی اللہ علیہ وسلم, اے جادوگارے تو, کدی کہندے نے تو کاہن ہے, کدی کہندے نے اے محمد تو محمد نہیں معاذ اللہ مزمم ہے. کہو استغفر اللہ, معاذ اللہ. میرے نبی نو محمد دی جگہ تے مزمم کہندے نے, کدرے جادوگر کہندے نے, کدرے میرے پیغمبر نو کاہن کہندے نے, کدرے میرے نبی نو معاذ اللہ دیوانہ کہندے نے, مجنو کہندے نے. اور اے میرے نبی نو تکلیف پہنچا رہے نے نا, میرے نبی نو گالیاں دے رہے نے, مندہ بول رہے نے, تے میرا رب اپنے پیغمبر علیہ السلام دا دفاع کر دینے, رب اپنے نبی دا خود جواب دیں دینے. رب فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسترون. فرمایا اے دنیا جہان دیو لوگو, تے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, میں رب قلم دی قسم کھانا وما یسترون, تے جیڑی چیز قلم نہ لکھی جاندی ہے اس لکھے ہوئے دی میں قسم اٹھانا وا, یا لکھن والیاں دی میں قسم اٹھانا وا. رب نے قلم دی قسم کھا دیئے, اللہ نے قلم نہ لکھن والیاں دی قسم کھا دیئے, یا جو لکھیا جاندہ ہے او دی رب نے قسم کھا دیئے. ایتھے میں ایک عقیدے دی بات بھی سمجھا دیا, میرا رب جدی چاہے قسم کھائے, رب نو کوئی پابندی نہیں, اللہ نو کوئی پوچھن والا نہیں, پر مینوں توانوں اجازت نہیں کہ اللہ دے نام تو علاوہ کسے ہور دے نام دی قسم کھائیے. سانو منع کر دیتا گیا ہے, سانو روک دیتا گیا ہے کہ اللہ دے نام تو علاوہ اور کسے دے نام دی قسم نہیں کھانی. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آپ فرماندے نے لا تحلفوا بآبائکم من کان حالفا فلیحلف باللہ او لیصمت. فرمایا لوگو اپنے پیو دادے دے نامہ دیاں قسمہ نہ کھایا کرو, اپنیاں اولاداں دیاں قسمہ نہ کھایا کرو, اپنے دودھ پترہ دیاں قسمہ نہ کھایا کرو, رزق دے اڈیاں دیاں قسمہ نہ کھایا کرو, رزق دیاں قسمہ نہ کھایا کرو. اے دنیا جہان دیو لوگو اپنے آبا و اجداد دیاں قسمہ نہ کھایا کرو, رسولاں دے نام دیاں قسمہ نہ کھایا کرو, پانچ تن پاک دے نام دیاں قسمہ نہ کھایا کرو, حضرت علی دے نام دیاں قسمہ نہ کھایا کرو, پیران دے نام دیاں قسمہ نہ کھایا کرو, ولیاں دے نام دیاں قسمہ نہ کھایا کرو. من کان حالفا فلیحلف باللہ. فرمایا جڑا قسم کھانا چاہتا ہے اللہ دے نام دی قسم کھائے, رب دے نام تو علاوہ کسے دے نام قسم کھانا میرے تواڈے واسطے جائز نہیں. سانو منع کر دیتا گیا ہے, اگر قسم اٹھانی ہے تے صرف اللہ دے نام دی اٹھانی ہے, رب دے نام تو علاوہ کسے دے قسم نہیں اٹھانی. پر میرا رب ہے نا, رب دیاں اپنیاں مرضیاں نے, او جدی چاہے قسم کھائے. اب ایکھو نا رب قسمہ کھاندہ ہے, فرمایا والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا
جلا واللیل اذا یغشا والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها۔ کدھر میرا رب سورج دیاں قسماں کھاندا ہے، کدھر میرا رب چند دیاں قسماں اٹھاندا ہے، کدھر میرا رب چڑھدے دن دیاں قسماں اٹھاندا ہے، کدھر میرا رب رات دیاں قسماں اٹھاندا ہے، کدھر میرا اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ کدھر اللہ تین زیتون دیاں قسماں کھاندا ہے، کدھر انجیر دیاں قسماں کھاندا ہے، کدھر میرا رب مکے شہر دیاں قسماں کھاندا ہے، کدھر میرا رب جناب فرشتیاں دیاں قسماں کھاندا ہے۔ اے میرے رب دیاں مرضیاں نے، او جدی چاہے قسم کھائے، پر مینوں تانوں اللہ دے نام تو علاوہ کسے دے نام دی قسم کھان دی اجازت، گاج کے بولو اجازت۔ پہلا سبق میری گفتگو دا اے یاد کر لو، آج تو بعد رب دے نام تو علاوہ کسے دی قسم بولو کھانی۔ کئی بیچارے بد نصیب دکان تے بہ کے دکان دیاں قسماں کھا رہے ہوندے نے، مولوی جی میں رزق دے اڈے تے بیٹھا، مینوں رزق دے اڈے دی قسم، مینوں جناب رزق دی قسم، میرے سامنے رزق پیا، مینوں رزق دی قسم۔ اور رزق دی قسم نہیں کھانی، رزق دین والے رزاق دی قسم کھانی ہے، رزق دے اڈے دی قسم نہیں کھانی، رزق دین والے رازق دی قسم کھانی ہے۔ اور لوگوں اس کائنات اگر کسے دے نام دی قسم کھانا جائز ہے، وہ نام صرف اور صرف اللہ وحدہ لا شریک ہے۔ اللہ دس رہے نے کہ میں جدی مرضی قسم کھاواں، تے رب نے کھادیاں نے نا قسماں اٹھائیاں نے، ایتھے بھی میرے رب نے قسماں اٹھائیاں نے۔ فرمایا نون والقلم وما یسطرون۔ اور پتہ جے رب نے سب تو پہلا پیدا کیڑی شے کی تھی؟ قلم۔ سب تو پہلا رب نے پیدا کیڑی شے کی تھی؟ قلم۔ قلم نو رب نے بنا کے نا فرمایا اکتب ما کان وما یکون، جو ہو رہا ہے جو قیامت تک ہونا ہے سب کچھ لکھ دے۔ میرے رب دا آرڈر آیا ہے تے قلم نے سارا کچھ لکھ چھڑے ہے۔ اے سب تو پہلا رب نے قلم نو بنایا اور میں لکھ دے قیامت تک جو کچھ ہونا ہے، میرے رب دے حکم نال قلم لکھ دیتا گیا، لکھدا گیا، سب کچھ لکھ دیتا گیا لوح محفوظ دے اندر۔ اس قلم دیاں رب قسمہ کھا رہے ہیں، فرمایا والقلم وما یسطرون۔ کئی لوگ نون دا معنی دعات کر دینے، وہ آندے نے اور قلم دے نال دعات ہوندی ہے، اس واسطے نون دا معنی دعات ہوئے گا۔ نہیں نہیں نہیں، اے نون حرف مقطعات وچوں ایک حرف ہے، اے دا کوئی معنی اللہ رسول نے بیان نہیں کیتا۔ نون والقلم وما یسطرون، قسم قلم دی تے جو کچھ قلم نال لکھن والے لکھ دینے یا جو کچھ لکھیا جا چکے ہے سارے دیاں اللہ قسم کھاندہ ہے۔ تے قسم کھا کے رب دسنا کی چاہندہ ہے، فرمایا ما انتا بنعمت ربی کا بمجنون۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے ایک کافر تو آنو دیوانہ کہیں دینے، ایک کافر تو آنو مجنون کہیں دینے، میں رب قسمہ کھا کے اعلان کرنا ما انت بنعمت ربی کا بمجنون، تسی اپنے رب دی نعمت نل دیوانے تے مجنون نہیں۔ میرا رب اپنے نبی دا دفاع کر رہے ہیں، اپنے پیغمبر دا ڈیفنس کر رہے ہیں، میرا رب اپنے نبی والوں کافران دا منہ بند کر رہے ہیں، اور قسمہ کھا کھا کے رب کہہ رہے ہیں ما انت بنعمت ربی کا بمجنون، تسی ہے میرے نبی دیوانے نہیں، مجنون نہیں۔ اللہ کوئی کہہ سکتا ہے دلیل ہونی چاہیے کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم دیوانے تے مجنون نہیں۔ میرے رب نے دو دلیلیں اس مقام تے دیتیاں نے اور کمال دلیلیں دیتیاں نے۔ پہلی دلیل کی ہے، فرمایا ان لک لاجرا غیر ممنون، جیڑے
دیوانے ہوندے نے جڑے مجنو ہوندے نے جنہ دی عقل کم نہیں کردی جنہ دی عقل جناب صحیح نہیں جڑے دیوانے تے مجنو نے انہاں دا نامہ اعمال نہیں لکھیا جاندا او مرفول قلم ہوندے نے قلم انہاں تو اٹھا لیا جاندا ہے انہاں دے نامہ اعمال وچ کچھ بھی نہیں لکھیا جاندا نہ کوئی نیکیاں لکھیاں جاندیاں نے نہ بدیاں لکھیاں جاندیاں نے کیونکہ عقل جو کوئی نہیں عقل تو خالی نے اس واسطے اے مرفول قلم نے پر سونیا تسی دیوانے نہیں تسی مجنو نہیں اللہ دلیل کیے فرمایا ان لک لاجرا غیر ممنون سونیا تہاڈا اجر تے قیامت تک ختم ہی نہیں ہونا تہاڈا اجر قیامت تک ختم نہیں ہونا آکھو گے جی نبی علیہ السلام تے ساڈے عقیدے دے مطابق دنیا تو رخصت ہو چکے نے وفات پا چکے نے تے قیامت تک اجر کیویں نہیں ختم ہونا اوے تسی سارے کدے منن والے ہو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے منن والے ہو تسی نمازاں پڑھ دیو کدے کہن تے اپنے نبی دے کہن تے روزے رکھ دیو کدے کہن تے اپنے نبی دے کہن تے حج کر دیو کدے کہن تے اپنے نبی دے کہن تے زکاتاں دین دیو کدے کہن تے اپنے پیغمبر دے کہن تے عمرے کر دیو کدے کہن تے اپنے نبی دے کہن تے صدقہ و خیرات کر دیو کدے کہن تے اپنے پیغمبر دے کہن تے اوے جیڑا بھی نیک عمل کر دیو اس نیک عمل دی تعلیم کنے دیتی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے نا تے میرے نبی نے فرمایا من دل علی خیر فہو کفاعلہ جیڑا بندہ کسے دا نیکی دے کام میں رہنمائی کردا ہے او نیکی دے کام کرن والے نو جنہ اجر ملدا ہے اونہ ہی رہنمائی کرن والے نو بھی رب عطا فرماندے نے ہن ساڈی ساریاں دی سب تو پہلا رہنمائی کنے کیتی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے نا قیامت تک اسی اپنے نبی دیاں تعلیمات تے رب دے قرآن دیاں تعلیمات تے عمل کردے رہاں گے تے ساڈے ہر عمل دے بدلے اللہ ساڈے نبی دے کھاتے وچ اجر تے ثواب لکھ دے ہی رہن گے میرے نبی دا اجر بولو ختم ہو سکدا آپ دا عمل نامہ کھلا ہے او دے وچ نیکیاں درج کیتیاں جا رہیاں نے اور میرے پیغمبر علیہ السلام دا اجر چلدا جا رہا ہے قیامت تک چلنا ہے فرمایا سونیا تسی دیوانے تے مجنون نہیں کیونکہ تہاڈا تے کھاتا بڑا لمبا چوڑا ہے تہاڈا تے اجر تے ثواب کدی ختم ہی نہیں ہون والا اللہ کو دوسری دلیل بھی ہے فرمایا ہاں وَإِنَّكَ لَعَلَىٰ خلق عظیم سونیا جڑے دیوانے ہوندے نے نا ایتھے تواڈے فیصل آباد بھی کئی لگے پھرے ہون گے او کپڑے لا کے لگے پھر دینے کسی نے سلوار لائی ہے کسی نے قمیض بھی لا چھڑی ہے کوئی جناب گالیاں پیا کٹ دے کوئی لوکاں نو پتھر پیا مار دے کوئی لوکاں نو ویکھ ویکھ کے ہس رہا ہے کوئی آوازیں کس رہا ہے کوئی سڑک دے وچکار آ کے بہ جاندا ہے کوئی حرکت پیا کردا ہے جڑے دیوانے نے او تے رائیاں جاندیاں نو پتھر پہ مار دے نے رائیاں جاندیاں نو گالیاں پہ کر دینے پر سونیا تسی دیوانے تے مجنو نہیں اللہ دلیل کیے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میں رب قسمہ کھا کے کہنا وا سونیا تسی سب تو زیادہ عظیم اخلاق دے مالک ہو تو ساں کسے نو گال کی کرنی ہے لوگ توانو گالاں کردے نے تسی انہاں نو ہدایتیاں دعاواں دیندے ہو لوگ توانو پتھر مار دے نے تسی انہاں نو سینے نہ لگاندے ہو لوگ تواڈے الٹے نام سددے نے تسی آندے ہو کسے مزمم نو ہی گالاں کردے نے میں تے محمد ہاں تسی گال دا جواب گالی نال نہیں دیندے تسی پتھر دا جواب اینٹ نال نہیں دیندے تسی جناب برے سلوک دا جواب برے سلوک نال نہیں دیندے لوگ توانو
مندہ بول دینے تسی او دے جواب دے اندر مندہ نہیں بول دے لوگ تواڈے الٹے نام سد دینے تسی جواب دے اندر انہاں نوں ایہو جی کوئی گل نہیں کہندے پر سونیا میں اسے واسطے تے اعلان کر دیتا ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرا رب نالے قسمہ کھاندے نالے حرف تاکید استعمال کردے وَإِنَّكَ لَعَلَىٰ جڑے کوئی گرامر جان دے نے انہاں نوں تے پتہ ہے لفظ انّا اے بھی تاکید واسطے ہوندا ہے اگے لا علا علا دے اوتے لام اے بھی تاکید واسطے ہوندا ہے پیچھے رب قسماں بھی کھاندا ہے اگے تاکید در تاکید بیان کر کے تے رب اپنے نبی دی عظمت بیان کر رہا ہے کہ سونیا تواڈے نالوں ود اخلاق والا میں دنیا چ بنایا ہی کوئی نہیں حضرات میرے نبی دا اخلاق سب تو اعلیٰ میرے نبی دا اخلاق سب تو عظیم اتفاق کر دے ہو سارے کر دے ہو لو ہن اگلی گل سنیا جے تے نبی نو منن والیاں دا اخلاق سب تو گریا کیوں جی میرے نبی دا اخلاق سب تو عظیم تے اسی نبی دے منن والے ہیں نا ساڈا اخلاق ذرا مارو ہاں اپنے اپنے اخلاق ولتے آن جس نبی دا کلمہ پڑھے او دے اخلاق دیاں رب گوائیاں دین واسطے قسمہ اٹھا رہے ہیں تے جڑے اسی عاشق رسول ہاں محب رسول ہاں ساڈے اخلاق دے پلے ہی ککھ نہیں بدترین اخلاق ساڈا کنا کو بدترین ہے اب میرا نوجوان ساتھیاں دا طبقہ ہے نا جیڑا ذرا اے تھوڑا جا دھیان کرنا ہمارا دو یار آپس وچ ملدے نے تے شریعت اسلامیہ نے سانو سبق ہی دیتا ہے کہ جدوں کوئی مسلمان دوجے مسلمان نو ملے تے اونوں مل کے کی آکھے جے تانوں پتہ اونچی آکھو کی آکھے تے ساڈا نوجوان طبقہ جدوں ایک دوجے نو ملدا تے کی آندے نے آئی ڈیڑے وڈے پھکڑ تول دے نے وہ بھی وڈے وڈے پھکڑ تول دے تے وہ بھی اگوں وڈا سارا پھکڑ تول کے آندا او میں بڑا ٹھیک ٹھاک ہاں اے عاشق رسولاں دا حال ہے اے محب رسولاں دا حال ہے انا للہ و انا الیہ راجعون حضرات میرے نبی دا اخلاق سب تو عظیم اللہ سانوں بھی اپنے نبی دی نقل کرن دی توفیق عطا فرما دے اور رب نے اپنا نبی کا لیا ہی اس واسطے سی کہ میرے نبی دی نقل کرو میرے نبی دی کاپی کرو میرے نبی دی کردار دی کاپی کرو میرے نبی دے اخلاق دی کاپی کرو میرے نبی دی گفتار دی کاپی کرو میرے نبی دے اٹھن بیٹھن دی کاپی کرو میرے نبی دے چلن دی کاپی کرو میرے نبی دے سون جاگن دی کاپی کرو میرے پیغمبر علیہ السلام دے کھان پین دی کاپی کرو میرے نبی دی غمی خوشی دی کاپی کرو پر اساں صدقے یا رسول اللہ رکھے ہے تے کاپی اسی جڑے بڑے چوڑے تے مراسی نے نا انہاں نو اساں کاپی واسطے رکھ لے صدقے یا رسول اللہ تے کاپی چوڑیاں تے مراسیاں دی ساڈے نوجوان طبقے دے سر دے والی ویکھ لو کدی کاپی ہے جنہ کوئی ماڑے جے چہرے دے اوتے داڑھی دے نام تے وال رکھ لے نے انہاں دے داڑھیاں تے ڈیزائن ویکھ لو کدی کاپی ہے ساڈیاں عورتاں دا لباس ویکھ لو کدی کاپی ہے ساڈے غمیاں خوشیاں دے انداز ویکھ لو کدی کاپی ہے ساڈے سون جاگن دے طور طریقے ویکھ لو کدی کاپی ہے وہ اللہ دے نبی نو تے بس اساں اینے کام واسطے رکھیا صدقے یا رسول اللہ تے واری یا رسول اللہ تے قربان یا رسول اللہ پر آنکھیں ایک نہ لگا یا رسول اللہ
اللہ مینوں تانوں نبی پاک نال سچا پیار کرن دی توفیق عطا فرمائے۔ میرے نبی نال سچا پیار پتہ کیویں ہوندا ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من احب سنتی فقد احبنی۔ اور لوگوں سن لو، اور صدقے یا رسول اللہ دے قربان، یا رسول اللہ جان والیو سن لو، میرے نبی دا فرمان سن لو، من احب سنتی فقد احبنی۔ نبی پاک فرماندے نے او لوگو میرے نال محبت او کردا ہے جیڑا میری سنت نال محبت کردا ہے، جیڑا میرے طریقے نال محبت کردا ہے، جیڑا میرے کردار نال محبت کردا ہے، جیڑا میرے اخلاق نال محبت کردا ہے، جیڑا میری حدیث نال محبت کردا ہے، جیڑا میرے قول نال محبت کردا ہے، جیڑا میری سنت نال محبت کردا ہے، جیڑا میرے فرمان نال محبت کردا ہے۔ فرمایا او بندہ میرے نال محبت کردا ہے تے جیڑا میری سنت نال پیار نہیں کردا، میرے طریقے نال پیار نہیں کردا، میرے کردار و اخلاق نال محبت نہیں کردا، او جننے مرضی دعوے پیا کرے او میرے نال محبت بولو کردا۔ یہ کنے فرمایا؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میری گل ہوندی تو ٹھکرا دیندا، کسے مولوی دی ہوندی تو ٹھکرا دیندا، کسے پروفیسر دی ہوندی تو ٹھکرا دیندا، کسے شیخ الحدیث دی ہوندی تو ٹھکرا دیندا، کسے علامے دی ہوندی تو ٹھکرا دیندا، کسے مفتی دی ہوندی تو ٹھکرا دیندا۔ اوے اے فرمان ہے اس ذات دا جدا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اینا دی گل نو ٹھکرائے گا سیدھا جہنم میں جائے گا۔ میرے نبی نے کی فرمایا ہے؟ میرے نال محبت او کرد ہے جیڑا میری سنت نال محبت کرد ہے۔ ہن آؤ نہ ذرا میرے نبی دی سنت کی ہے، میرے نبی دا کردار کی ہے، میرے نبی دا اخلاق کی ہے، ذرا سماعت فرما لو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول آن والا ایک آمد ہے تے آ کے اللہ دے نبی دے گھر دے اندر اما جی عائشہ کولوں سوال کرتا ہے، آندے اما جان میں ایک سوال کرنے واسطے آیا، مینوں جواب دیو۔ فرمایا کر کی سوال کرنا ہے؟ آندے مینوں دسو اللہ دے نبی دا اخلاق کیسا ہے، رب دے پیغمبر دا اخلاق کیویں دا ہے، آپ دے اخلاق دے بارے تسی کچھ فرماؤ۔ تے اما جان فرماندیاں نے کیا تو قرآن نہیں پڑھیا؟ آندے جی اما جی قرآن تے پڑھیا ہے، قرآن تے میں روز پڑھنا وا۔ فرمایا پھر کانا خلقہ القرآن، میرے نبی دا اخلاق رب دا قرآن ہے۔ میرے نبی دا اخلاق بولو رب دا قرآن ہے، اور میرے نبی بول دینے تے قرآن دے مطابق، میرے نبی جوڑا بھی عمل کر دینے رب دے قرآن دے مطابق کر دینے۔ فرمایا اما جی عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا کان خلقہ القرآن، میرے پیغمبر دا اخلاق رب دا قرآن ہے تے میرے پیغمبر علیہ السلام دے بارے ہی اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا وضاحتاں فرماندیاں نے ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا ولا سخابا فی الاسواق۔ فرماندیاں نے اما جی عائشہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نہ تے فحش گوسن ولا متفحشا، نہ میرے نبی بے حیائی والیاں گلاں کر دے سن، نہ میرے نبی بے حیائی والیاں باتاں سن دے سن، نہ میرے نبی بے حیائی والیاں مجلساں دا حصہ بن دے سن۔ ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا، میرے پیغمبر بے حیائی والیاں گلاں کر دے بھی نہیں سن تے سن دے بھی نہیں سن، بے حیائی والیاں مجلساں دا حصہ بھی نہیں سن بندے، ولا سخابا فی الاسواق، میرے پیغمبر بازاراں دے اندر شور شرابہ بھی نہیں سن کر دے، میرے نبی بازاراں دے اندر ہو
ہا ہا بھی نہیں سن کرتے، میرے نبی بازاراں دے اندر رولے بھی نہیں سن پاندے، میرے نبی بازاراں دے اندر شور شرابہ بھی نہیں سن کرتے۔ اے اماں جی بیان کر رہی نے میرے نبی دا اخلاق اور میرے نبی نال محبت دے دعوے کرن والے ہو، اے ذرا سن دے جایا جے، اپنے اپنے اخلاق تے نظر ثانی کر دے جایا جے کہ جس نبی نال محبت دا دعویٰ کرتے ہو اس نبی دا اخلاق کیسے، میرا تیرا اخلاق کیسے۔ نبی پاک نہ کوئی بے حیائی والی گل کرتے سن، نہ بے حیائی والی گل سنتے سن، نہ کسی بے حیائی والی مجلس دا حصہ بندے سن، نہ میرے پیغمبر بازاراں دے اندر شور شرابے کرتے سن۔ ذرا اپنے اخلاق تے نظر مار کے میرا تیرا اخلاق بھی انج دا ہی ہے۔ اسی تے موقع پہ لبدے پھرنے کو موقع لبے بے حیائی والیاں گلاں سنن دا، بے حیائی والیاں گلاں کرن دا، بے حیائی والیاں مجلساں دا حصہ بنن دا۔ اسی تے جناب بازاراں دے اندر جانے ہاں، آوازیں کسنے ہاں، تیاں پہنا دے اتے آوازیں کسنے ہاں، شور شرابے کرنے ہاں، رولے پانے ہاں، آندیاں چاندیاں ماما پہنا دیاں عزتاں نو تار تار کرنے ہاں۔ اسی تے جناب بازاراں دے اندر ٹر جائیے تے ماما پہنا پریشان ہو جاندیاں نے، ایتھے اسی آئے دیاں تے خرید و فروخت واسطے ہاں، پر ایتھے تے ساڑی عزت بھی محفوظ نہیں، ایتھے تے ساڑی عصمت بھی محفوظ نہیں، ایتھے تے ساڑی آبرو بھی محفوظ نہیں۔ اور رات جاندہ بیبیاں دے جناب انہاں نو چھیڑنا، انہاں دے آوازیں کسنا، انہاں نو جناب مختلف قسم دے زومانے جملے کہنا، انہاں نو جاندیاں تھپڑ مار کے ٹر جانا، انہاں نو دھکے مار کے گرا دینا۔ آج کل ویندے ہو نا پہ سوشل میڈیا دے ہوتے جیڑی بے حیائی دا بازار گرم ہے، اے سارا کچھ کرن والے کون نے؟ اے ہندو آئے نے ہندوستان تو دسو، اے سکھ آئے نے ہندوستان تو، اور دسو اے مجوسی آئے نے، اے عیسائی آئے نے، اے یہودی آئے نے، اے کوئی کافر آئے نے۔ اے سارا کچھ کرن والے کون نے؟ جیڑے کہندے نے اسی عاشق رسول ہیں، اسی محب مصطفیٰ ماں، اسی نبی پاک دے بڑے بڑے عاشقاں۔ اور ظالماں، اے محب مصطفیٰ میں تو ایدہ نام محبت رسول ہے کہ تیری زبان تو، تیرے ہاتھ تو، تیرے قول تو، تیرے فعل تو نہ کوئی بہن محفوظ ہے، نہ کوئی بیٹی محفوظ ہے، نہ کوئی ماں محفوظ ہے۔ دس تو کیویں دا عاشق رسول ہے؟ میرے نبی نے تے ساری زندگی بے حیائی والی گل نہ کی تھی ہے تے نہ اچھی بولو سنیے، اور درس دیا کرو اپنی اولاداں نو۔ جنہاں نو 1 to 5 لے کے دیندے ہو نا، تے جڑے گوڈیاں گوڈیاں تک کچھے پا کے تے پاٹے کپڑے فیشن والے پا کے تے سرے عام بازاراں وچ جا کے آندیاں جاندیاں تیاں بہناں نو ذلیل کردے نے، اوے انہاں اولاداں نو درس دیا کرو کہ اے طریقہ ساڈے نبی دا، بولو اے طریقہ ساڈے رسول دا، اور ساڈے رسول دا طریقہ تے اے کافر دی بیٹی بھی آ گئی ہے نا، میرے نبی نے کالی کملی لا کے دے سر دے اتے رکھ دیتی ہے۔ اور تیرے کولو تیریاں مسلمان پہنا محفوظ نہیں، یہ تیرا اخلاق ہے تے میرے نبی دا اخلاق کی ہے۔ حاتم تائی دی بیٹی آئی ہے، قید ہو کے آئی ہے، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے حملہ کیتا ہے تے عدی بن حاتم نس گیا ہے تے ایک قید ہو جاندی ہے تے لے ہوندے نے راہ وچ آندیاں کپڑا سر تو ڈگ پیا ہے تے میرے پیغمبر علیہ السلام دے سامنے پیش کر دیتی جاندی ہے۔ اللہ دے نبی ہے بی بی ساڈی قیدن ہے، جس جگہ تے اساں حملہ کیتا ہے اللہ دے نبی اوتھوں اینوں گرفتار کر کے لے آندا ہے۔ اللہ دے نبی حاتم تائی دی بیٹی ہے، سنیا جے نا حاتم تائی دا نا بڑا بڑا سخی ہویا ہے، اللہ دے نبی حاتم تائی دی بیٹی ہے، اللہ دے نبی ساڈی قیدن ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے میرے ولو
ویکھو یار میرے والوں ویکھو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی چادر اتار کے اس حاتم تائی دی بیٹی دے سر دے اوتے رکھ دیتی ہے تے آپ فرماندے نے اے حاتم تائی دی بیٹی ہے اے ساڈی مہمان ہے اے دے واسطے الگ تو خیمہ لگا دیتا جائے اے دے واسطے الگ تو رہائش دا انتظام کر دیتا جائے اینو پریشان نہ کیتا جائے اینو ڈسٹرب نہ کیتا جائے اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول رہندی ہے کچھ دن میرے نبی دے کول رہندی ہے تے ویندی ہے کہ اے اپنے قیدیاں نال کیہو جا سلوک پہ کردے نے اعلیٰ قسم دا کھانا آ رہا ہے اعلیٰ قسم دا پینا آ رہا ہے اے دے نال کسی نے کوئی بدتمیزی نہیں کی تھی اے دے والوں کسی نے گندی نگاہ نال اکھ چوک کے ویکھیا بھی نہیں اینو کسی نے پریشان بھی نہیں کیتا اے دے واسطے الگ تو رہائش دا انتظام کر دیتا جاندا ہے آؤندے آئی میرے نبی نے اے دے سر تے اپنی چادر رکھ دیتی ہے میرے پیغمبر نے دے واسطے انتظامات فرما دیتے نے اے کچھ دن رہندی ہے تے ویندی ہے آخر مجبور ہو جاندی ہے ایک دن آندی ہے سونیا کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو ایک کلمہ پڑھ دیئے اشہد اللہ الہ تسی بھی سارے پڑھ لو ہاں اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے مسلمان ہو جاندی ہے دیکھ دے ناندی ہے سونیا میرا جی کردہ ہے میں واپس اپنے وطنہ نو جاما میں اپنے پنڈ جاما میرا ایک پراوی ہے عدیو دا نام ہے تے میں انہوں جا کے تلاش کرا انہوں جا کے لبا ہو سکتا ہے انہوں بھی اللہ ہدایت عطا فرما دے وہ بھی مسلمان ہو جائے میرے نبی نے نال پیرے دار دیتے نے میرے نبی نے کپڑے بنا کے دیتے نے نال پیرے دار ٹورے نے سواری اپنے کولوں مہیا کیتی ہے فرمایا جاؤ انہوں لے جاؤ انہوں دے ویر دے کول لے جاؤ اے آؤندی اپنے علاقے دے اندر علاقے والے انہوں پوچھ دیئے میرا پرا کی تھے وے وہ آمدے نے اوتے اودوں دا نسیہ پرتے آئی نہیں سنیا کہ انہا جنگلہ دے اندر کدرے رہائش پذیر ہو گیا ہے اے سفر کر دی انہا جنگلہ وال جا رہی ہے تے اگوں عدی نے جتے ڈیرا لایا نا اے ویندہ پیا کہ کوئی سواری آ رہی ہے دو چار بندے آ رہے ہیں توڑا اٹھتیاں نے پہیاں اے پریشان ہو جاندہ ہے آندہ پتہ نہیں محمد دے فوجی میرا پچھا کر دے تھے تک تے نہیں آگئے تے اے تھوڑا چکنا ہو جاندہ ہے تے ہور سواری جو نیڑے ہوندی ہے تے ویندہ اے تے لگ دے جی میں کوئی عورت ہے ہور جدو تھوڑا سواری قریب ہوندی ہے آندہ اے تے میری پہن آ گئی ہے اے میری پہن لگی ہوندی ہے اگے ود دے اپنی پہن دا استقبال کر دے اپنی پہن نو سواری تو اتار دے انہوں استقبال کر دے تے انہوں گھر وچ لے جاندہ ہے تے لے جا کے پہلا سوالو دے کلو اے کر دے آندہ نہیں میری یہ پہنے تو محمد دے فوجیاں دے کول ایک مہینہ بر رہ کے آئی ہیں مینوں ایک تڑکو لگا ہے مینوں دا پہلا جواب دے لے آکھن لگی پوچھ ویرا کی پوچھنا ہے آندہ ہے مینوں اے دس تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں محفوظ ہونے بہن کی جواب دین دیئے آندھی ہے وے عدی سن جیڑیاں عزتاں جیڑیاں شانہ مینوں محمد نبی دے شہر وچ جا کے ملیاں نے او میرے سکے پیو دے گھر بھی نہیں ملیاں سکے ویر دے گھر بھی نہیں ملیاں ماشاءاللہ بابا جی بھی زندہ بات ہے انہاں ثابت کرتا کہ ابھی میں جوان ہوں اور جوانوں تسی ویکھو ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا
جی حضرت آ گئے نے، میں چپ تاں کر گیا تو ہاں سننا کو نہیں تے آنا میں تسی ویکھ لو چنگی طرح. ہن تشریف فرما نے، ہن ذرا توجہ ہے تھوڑی جی. میں کی کہہ رہا میرے پیغمبر دا اخلاق وے کہ کافر دی بیٹی آندی ہے جیڑی عزت مینوں مدینے چ نبی محمد نے دتی ہے او سکے پیو تے سکے بھرا نے بھی اچھی بولو نہیں دیتی. کنوں؟ کافر دی بیٹی نو. تے یار تو اپنیاں دھیاں بہناں دیاں عزتاں تیرے کول محفوظ نہیں، اے تیرا اخلاق ہے، اے تیرا کردار ہے کہ تیرے ہمسائے دی ماں بہن بیٹی تیری بد نگاہی تو محفوظ نہیں. اے ہی میرے نبی دا اخلاق جدے بارے رب نے قسمہ کھا کے آکھیا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اب میرا تیرا اخلاق دے 14 اگست نو بھی نظر آ جاندہ ہے، عید میلاد النبی ہوئے تاں بھی نظر آ جاندہ ہے، ہیں جی ہور کوئی چھٹی دا دن ہوئے تاں بھی نظر آ جاندہ ہے. دکانہ بند ہو جاندیاں نے تے ساڑھے نوجوان کچھیاں پا لیندے نے اور جناب لتاں ساریاں ننگیاں کر کے پاٹے کپڑے پا کے موٹر سیکلاں دیاں بانسڑیاں کٹ کے تے لوکاں دا جینا حرام کر چھڑ دے نے. انہاں نو پوچھو تسی کون ہو؟ اسی عاشق رسول. اللہ مینوں تانوں ہدایت نصیب فرما چھڑے. اللہ سانو سچا پیار نبی پاک نال کرنے والا مسلمان بنا چھڑے. آؤ سنو میرے نبی دا اخلاق کیسے ہے. یہ تے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دی گواہی سنی جنا، فرماندیاں نے میرے نبی فاحش بھی نہیں سن، میرے نبی متفحش بھی نہیں سن، میرے نبی بازاراں وچ شور شرابہ کرنے والے بھی نہیں سن. ہن ایک اور رواج سن لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے حدیث وچ حضرت جابر بیان کرتے ہیں، فرماندے نے اے صحیح مسلم دی روایت ہے ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعانا ولا فاحشا ولا بذیئا. اللہ دے نبی فرماندے نے، اللہ دے حضرت جابر فرماندے نے اللہ دے رسول لعنتاں کرن والے بھی نہیں سن. میرے نبی بولو لعنتاں پان والے نہیں سن. میرے نبی فوش گوئی کرن والے نہیں سن. میرے نبی بد زبانی کرن والے نہیں سن. میرے نبی نے بد زبانی بھی کدی نہیں جے کی تھی. میرے نبی نے لان تان بھی کدی نہیں جے کی تھی. میرے نبی نے بے حیائی والیاں گلاں بھی کدی نہیں کیتیاں. ایک حدیث میں لفظ سباب آندے بھی آندے نے، میرے نبی نے گالیاں بھی کدی نہیں جے کڈیاں. میرے نبی نے کدی کسی نو مندا بھی نہیں جے بولیا. میرے پیغمبر نے اپنی ذات واسطے کدی کسی کو بدلا بھی نہیں جے لیا. یہ بھی حدیث وچ موجود ہے کہ اللہ دے نبی نے اپنی ذات واسطے کدی کسی کو بدلا نہیں لیا. میرے نبی نے کدی کسی نو گالاں نہیں کڈیاں، بلکہ میرے نبی گالاں کڈن والیاں نو پسند نہیں کردے. حدیث وچ آندا ہے ایک دن اللہ دے پیغمبر میرے نبی دا اخلاق ویکھیا جے تے میرے نبی دے یاراں دا اخلاق ویکھیا جے. ایک دن میرے پیغمبر علیہ السلام جا رہے نے، نال حضرت ابو بکر صدیق نے، کہو رضی اللہ تعالی عنہ. اے تیرا میرا تے جناب اے ملن دا ملاقات دا طریقہ یہ بن گیا نا، اسی گالاں کڈنے ایک دوجے نو پھر خوش ہونے ہاں. اوے ہون تے اللہ دی قسم ماڑے ایڈے ساڈے حالات ہو گئے نے. نکا جا بال کوئی جناب سال سوا سال 1.5 سال دا بولنا شروع کردہ نا جدوں بولنا شروع کردہ تے گھر وچ چونکہ دادی بھی گالاں کر دیئے، دادا بھی گالاں کر دے، ماں بھی گالاں کر دیئے، پھوپھیاں بھی گالاں کر دیاں نے، چاچے بھی گالاں کر دے نے، اے جناب پیو بھی گالاں کر دے. تے انہیں بھی جدوں بولنا ہے تو انہیں بھی کی کرنا ہے، انہیں بھی گالی کڑنی ہے. تے جدوں پہلے دن کٹ دے نا گال بنا سوار کے تے دادی آندی ہے لیاؤ بدانہ منڈی ہے میرے پوترے نے گال کڈی. میری گل غلط ہے کہ صحیح ہے؟ لیاؤ ٹکیاں منڈو، آج میرا پوترا بولن لگا. اچھا نہیں مائیے کی بولے آسو، بڑی سونی دادے نو گال کڈی سی. اے جدو کوئی 8 10 12 سالاں دا ہو جاندا نا پھر ماں نو بھی گالاں کڈدا ہے، پیو نو بھی گالاں کڈدا ہے، چاچیاں تایا نو بھی گالاں کڈدا ہے، پھر بڈھی دادی تے نانی نو بھی گالاں کڈدا ہے. پھر دادی نو ہوش آندی ہے تے دادی آندی ہے اے قاری صاحب مینوں کو تویز بنا دیو، میرا پوترا گالاں بڑیاں کڈدا ہے. اوئے ہن قاری صاحب دا تویز اونوں کی کرے گا؟
ہون تک انہوں گانا سکھا کے ہن قاری صاحب کو تویز لین ڈر پئی ہوئے قاری صاحب دے تویز نے انہوں گانا تو نہیں ڈکنا مولوی صاحب دے ٹونے نے انہوں گانا تو نہیں ڈکنا انہوں گانا تو ڈکنا سی تو ڈکنا سی تیری اولاد نے ڈکنا سی وہ دی تربیت کرنی سی وہ تے کیتی نے تو یہ تو عاشق رسول ہے بازار میں تو گانا کٹنا گلی محلے تو گانا کٹنا گھر دی چار دیواری تو گانا کٹنا مسیطہ بھی بات نہیں ہوندے مسیطی آگے بھی گانا کٹتے ہیں تے میرے نبی علیہ السلام جنہ دے اخلاق دی گل سنن آیا تے میں سنان آیا ولا سبابا میرے نبی نے کدی لانتاں بھی نہیں سن پائیاں ہاں جنہوں رب نے لانت دیتی ہے نا انہوں میرے نبی نے لانتی آکھی ہے اپنے والوں کدی میرے نبی نے لانتاں نہیں کی تھی میرے نبی نے کدی کسے نو گالیاں نہیں کڑیاں میرے نبی نے کدی بد زبانیاں نہیں کیتیاں میرے نبی نے کدی بے حیائی والیاں گلاں نہیں کیتیاں میرے نبی نے کدی فوش کوئی نہیں جے کی تھی اے اخلاق جے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تے میرا رب کی حمد ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا اللہ فرماتے ہیں لوگوں میں تواڈے واسطے اپنے رسول دی زندگی نو بہترین نمونہ بنا دیتا ہے میرے نبی نو کاپی کر دے آؤ میرے نبی دا اخلاق کاپی کر لو میرے نبی دا کردار کاپی کر لو میرے نبی دی گفتار کاپی کر لو میرے نبی دے اعمال کاپی کر لو میرے نبی دیاں غمیاں خوشیاں کاپی کر لو فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور کڈا کو اللہ اخلاق ہے میرے پیغمبر علیہ السلام دا میرے نبی دی زندگی ایک کوجے نبوت تو پہلا کوجے نبوت تو بعد میں نبوت تو پہلا دی ایک گل سناواں تانوں یعنی میرے نبی نے نبوت ملن تو پہلا بھی کدی بد اخلاقی کی تھی کدی میرے نبی نے بد گوئی نہیں کی تھی میرے نبی نے فحش گوئی نہیں کی تھی میرے نبی نے بد زبانی نہیں کی تھی حدیث دلیل کی ہے صحیح بخاری دی روایت ہے اماں جی خدیجہ الکبریٰ کہو رضی اللہ تعالی عنہ نبوت ملن تو پہلا میرے پیغمبر دا نکاح اماں جی خدیجہ نال ہویا ہے تے میرے پیغمبر علیہ السلام اماں جی خدیجہ دے نال اپنی زندگی گزار رہے نے تے میرے پیغمبر نو جدوں نبوت مل دی ہے پہلے دن جدوں جبرائیل نے آ کے میرے نبی علیہ السلام نال ملاقات کیتی ہے تے میرے نبی پریشان ہو جاندے نے گھبرائے میرے نبی واپس ہوندے نے آ کے گھر دے اندر اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ نو کہندے نے زملونی میرے تے چادر اڑا دیو کمبل اڑا دیو اے جی کی گل ہے کیوں ایڈے پریشان ہو فرمایا مینوں اپنی جان دا خطرہ محسوس ہو رہا ہے انج اج میرے نال غارِ حرا دے اندر معاملہ پیش آیا ہے تے اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے میرے سرتاج میرے محمد صلی اللہ علیہ وسلم پریشان نہ ہوو میرا یقین ہے اللہ توانو کدی ذلیل نہیں کرے گا رب توانو کدی رسوا نہیں کرے گا اللہ توانو کدی بھی ضائع نہیں کرے گا خدیجہ کیڑی بنیاد تے تو گل کہہ رہی ہیں فرماندیاں نے واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری السیف وتعین علی نوائب الحق سونیا میں پڑھیا میری تعلیم میں چے بات آئی ہے تے میں توانوں بھی ویکھیا ہے جس بندے پانچ چیزاں ہون رب انہوں کدی ضائع نہیں کردا اللہ انہوں کدی ہلاک نہیں کردا رب انہوں کدی تباہ تے برباد نہیں کردا اللہ انہوں کدی ذلیل و رسوا نہیں جے کردا خدیجہ کیڑیاں پانچ چیزاں فرمایا سونیا میں تواڈے اندر ویکھیا انک لتصل الرحم تسی صلہ رحمی کرن والے ہو تسی رشتیاں نوں جوڑن والے ہو وتحمل الکلا تسی لوکاں دے بوجھ اپنے کندھیاں تے اٹھان والے ہو
ہو وَتَكْسِبُ الْمَعْدُومَ جڑے کما نہیں سکدے تسی انہاں نو کما کے کھلان والے ہو وَتَقْرِ الضَّيْفَ تسی سونیاں میزباناں دیاں مہمان نوازیاں کرن تسی میزبانیاں کرن والے ہو مہمان نوازیاں کرن والے ہو وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ تسی سونیاں حق والیاں دا ساتھ دین والے ہو تسی حق والیاں نال کھڑے ہون والے ہو اے 5 صفتاں تواڈے اندر نے اے گلاں نبوت ملن تو پہلا دیاں ہو رہیاں جے تواڈے اندر اے 5 صفتاں نے تسی رشتیاں نو جوڑ دے ہو تسی قطع رحمیاں نہیں کردے تسی لوکاں دے بوجھ اپنے کندھیاں تے اٹھاندے ہو تسی لوکاں نو کما کے کھلاندے ہو تسی مہماناں دیاں میزبانیاں کردے ہو تسی حق والیاں دا ساتھ دیندے ہو تے میرا ایمان ہے جدی اندر 5 چیزاں ہون ما یخزیک اللہ ابدا اللہ انہوں کدی رسوا نہیں کردا تواڈے اندر 5 ہی موجود نے رب تانوں کدی بھی ذلیل تے رسوا نہیں کرے گا حضرات میں تواڈے کولوں فیصلہ آباد دے رہن والے ہو مرضی پورے دے رہن والے ہو مینوں تے مرضی پورا لب دے پسینے چھٹ گئے سن پتہ نہیں کتھے تساں لکایا سی اے مرضی پورے دے رہن والے ہو میرے نبی دا اخلاق نبوت ملن تو پہلے میرے نبی صلہ رحمی کر دے تو عاشق رسول کہلانے تو قطع رحمی کرنے میرے نبی کمزوراں دے بوجھ اپنے کندھیاں تے اٹھان دے تو لوکاں دے کندھیاں تے بوجھ پانے میرے نبی کما کے ماڑیاں نو کھلان دے تو لوکاں کولوں کھو کے کھا جانے میرے نبی مہماناں دیاں میزبانیاں کر دے تو مہماناں دے آیا متھے تے وٹ پانے میرے نبی حق والیاں دے نال کھلون دے تو بریانی دی پلیٹ اتے وک جانے میں کیویں تینوں محب رسول مننا کیویں تینوں عاشق رسول مننا الیکشن دا دور ہوندا ہے بیٹھک وچ وعدے کسے نال کرنے بریانی کسے کولو کھانے کوک کسے کولو پینے ووٹ کسے نو جا پانا یہ نہیں میں تینوں کہندا کہ فلانے نو ووٹ پا دے فلانے نو پا نہیں میرا ایک خیال نہیں میں صرف تینوں یہ دسنا چاہنا کہ ویکھ تیرے اندر ایمانداری کنی کوئی تیرے اندر حق والے نال کھلون دی صفت کنی کوئی لڑائیاں تو گھر وچ پائیاں نے بھرا نال بھرا تو نہیں رہن دیتا بھرا بہناں نو تو نکھیڑ دیتا ہے لوکاں نو لٹ کے کھا چلے جدا جتے ہاتھ پیندے معاف نہیں کرتا انہاں سارے نو کٹھیاں کر کے پوچھ لو تسی کون ہو ہم عاشق رسول ہیں ہم محب رسول ہیں ظالمو ایہو جے محب رسول ہوندے نے آتے نو ایک محب رسول وخاما حضرت ابو بکر صدیق اچھیا کو کی آکھنے والا رضی اللہ تعالیٰ نو کافران بڑا ستایا ہے کہ اندھ نے سونیاں مینوں اجازتاں دے دیو میں تنگ آ گیا تے میں ہجرت کرنا چاہنا میرے پیغمبر نے فرمایا ٹھیک ہے ابو بکر جتھے کوئی تینوں جگہ مل دی ہے لگا جا میرے والوں تینوں اجازت ہے اے پہلا دی گل ہے ہجرت مدینہ تو پہلا دی گل ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے رستے دے اندر ایک کافر سردار مل جاندہ ابن دغانہ اے آندے ابو بکر قتل دیاں تیاریاں نے قتل جا رہے ہیں آندے نے منو تیرے قبیلے والیاں نے تیری قوم والیاں نے انہاں کو ستایا ہے میں تنگ آ کے مکہ چھڑ کے جا رہا ماں تے اے ابن دغنہ کہندہ ہے ابو بکر میں تینوں مکہ نہیں چھڑن دینا میں تینوں اپنی پناہ دے اندر واپس لے کے جانا میں مکے والے نال جا کے گل کرنا میں تینوں مکیوں نہیں جان دینا اے کیوں نہیں جان دینا آندے تیرے اندر کچھ ایسیاں گلاں پائیاں جاندیاں نے جدے وچوں گلاں موجود ہون انہوں مکہ نہیں چھڑنا چاہیے وہ مکہ چھڑ جائے تے پیچھے رہ کی جاندہ ہے اے کیڑیاں گلاں میرے جو پائیاں جاندیاں نے لو جی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی اندر جیڑیاں صفتاں ابن دغنہ کافر نے گنوائیاں اللہ دی قسم اوہی صفتاں نے اوہی کردارے اوہی اخلاق ہے جیڑا اماں جی خدیجہ نے میرے نبی دا بیان فرمایا اے ابن دغنہ کی آندہ انک
انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. اے ابو بکر تو تے صلہ رحمیاں کرن والا ہے. اے ابو بکر تو تے کمزوراں دے بوجھ اٹھان والا ہے. تو تے جڑے کما نہیں سکدے انہاں نو کما کے کھلان والا ہے. تو مہماناں دیاں میزبانیاں کرن والا ہے. تو تے حق والیاں دے نال کھلون والا ہے. ابو بکر تیرے ورگے بندے نو شہر نہیں چھڈن دینا چاہیدا. چل واپس میں تینو نال لے کے جانا ہے. حضرات میں دسنا کی چاہنا, ایک تو محب رسول ہے, ایک ابو بکر صدیق رضی اللہ عنہ محب رسول نے. تیرا ہر عمل میرے نبی دے اخلاق دے الٹ ہے. ابو بکر دی ہر گل میرے نبی دی گل دے مطابق ہے. اے آج محب رسول بننا ہی تے انج دا بن جویں دا ابو بکر صدیق نے بن کے وکھایا. جے محب رسول بننا ہی انج دا بن جویں دا حضرت عمر, عثمان, علی, عبداللہ ابن عمر نے بن کے وکھایا. اور ویکھ میرے نبی دا اخلاق کڈا کوال ہے. یہ تیرے کولوں دے تیرے ہم مذہب محفوظ نہیں, مسلمان محفوظ نہیں, مسلماناں نو گالیاں کڈنے, مسلماناں نو مندہ بولنے, مسلماناں دیاں غیبتاں چگلیاں کرنے, مسلماناں دے گھراں چ اگاں لگانے, مسلماناں نو آپس وچ لڑانے, مسلماناں دی اندر دشمنیاں پیدا کرنے. یہ تیرا کردار ہے نا. ویکھ میرے نبی دا کردار کی ہے. صحیح مسلم دے اندر روایت ہے, میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی تشریف فرمانے. اللہ دے نبی دا ایک یار حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ آ جاندے نے تے بڑے پریشان نے. نبی پاک فرماندے نے ابو ہریرہ کی گل ہے, کیوں ایڈا پریشان ہے؟ فرماندے نے سونیا میں اج ماں نو اسلام دی دعوت دتی ہے تے میری ماں نے مینوں بھی بڑا مندہ بولیا ہے تے سونیا تانوں بھی اونے گالاں کڈیاں نے, تانوں بھی مندہ بولیا. انج ہی ہوندا جے نا. اج جے کوئی بندہ ساڈے مولویاں دے آکھے سنت تے عمل کرن لگ پوے نا تے گھر جدوں جاندا ہے تے گھر لے سنت تے عمل نہ کردے ہوندے پتہ کی ہوندے نے, اے کیڑے مولوی نے تینوں پٹھی مت دتی ہے. پہلا گال مولوی نو پیندی ہے. فرمایا سونیا اج میں ماں نو دعوت دتی اسلام دی, انہیں مینوں بھی مندہ بولیا تے سونے مینوں جو مرضی آکھی ہوندی گل کوئی نہیں سی, پر انہیں تانوں بھی مندہ بولیا ہے, تانوں بھی برا بھلا آکھیا ہے تے میں بڑا پریشان ہویا. سونیا ماں ہے نا تے میں اوتھے کر بھی کچھ نہیں سکدا, میں باہر نکل آیا تے تواڈے کول آ گیا. تے ابو ہریرہ پھر ان گل کی ہے, پریشان کیوں میں کی آنے آندے نے سونیا دعائی فرما دیو اللہ میری ماں نو ہدایت نصیب فرما چھڑے. ہن ذرا دھیان فرمایا جے میرے نبی دا اخلاق میرے نبی دا کردار کی ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا میری ماں نے تانوں گالاں کڈیاں نے, مندہ بولی ہے, پر تسی میری ماں واسطے ہدایت دی دعا کر چھڑو. میرے نبی نے اے نہیں آکھیا نالے سانوں گالاں کڈائیاں نہیں, نالے دعاواں کرواندا پھرنا ہے, نالے سانوں مندہ بلوایا ہی, نالے ہن دعاواں کرواندا پھرنا ہے. کیوں جی میں سمجھنا کہ جے ساڈی گل ہوندی تے اساں انج ہی آکھنا سی او چل نس جا, نالے تیری ماں سانوں گالاں کڈے, نالے اسی اودے لئی دعاواں کریے. اے ساڈا حال ہے, پر میرے نبی دا اخلاق کیسے؟ میرے پیغمبر فرماتے ہیں اللہم اہد ابی ہریرہ, عرشاں والے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما دے. میرے نبی نے دعا فرما دی تھی کدے واسطے؟ جیڑی گالاں کڈ دی ہے میرے نبی نو, جیڑی مندہ بول دی ہے میرے نبی نو, جیڑے پھر میرے پیغمبر نو برا بھلا کہندی ہے میرے نبی او دی ہدایت دیاں دعاواں کردے نے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں دوڑ لا دی تھی, میں گھر واپس جا رہا ہاں, میں سوچیا پتہ کرنا آج پہلا میری ماں, آج میں پہلا گھر پہنچنا کہ میرے نبی دی دعا پہلا قبول ہوندی ہے. میں گھر دے دروازے تے پہنچیا, دروازہ اندروں بند ہے, میں دستک دیتی, اندروں ماں دی آواز آئی ہے تے ماں دی آواز بڑی نرم ہے, بڑی جناب لہجہ نرم ہے. تے ماں دی وے پترا ابو ہریرہ ذرا ٹھہر جا, میں غسل پہ کرنی ہاں, غسل تو فارغ ہو کے میں دروازہ کھولنی ہاں. اے ماں نے غسل کیتا ہے تے غسل تو فارغ
فارغ ہو کے نالے دروازہ کھول دیے تے نالے پڑھ دیے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایک کلمہ پڑھ دیئے تے مسلمان ہو جاندی ہے۔ اور نور نبوت کانفرنس کروان والیوں تے سنن آن والیوں، آوے کو میرے نبی دی نبوت دا نور پھیل رہے ہیں، جگہ جگہ تے عام ہو رہے ہیں۔ کادے نال ہو رہے ہیں؟ میرے نبی دے اخلاق نال عام ہو رہے ہیں۔ میرے نبی دے اور میرے نبی دی نبوت دا نور پھیل رہا ہے۔ بولو کادے نال؟ میرے نبی دے اخلاق نال پھیل رہا ہے۔ اللہ سانو بھی اپنا اخلاق بہتر بنان دی توفیق عطا فرمائے۔ آوے کو میرے نبی دا اخلاق کیسے ہے؟ اللہ دے پیغمبر علیہ السلام نے مکے دے اندر نے ایک بندہ، میرے نبی بیت اللہ چ بیٹھے نے، ایک بندہ آندا ہے، نام دا زماد ہے، عزت قبیلے نالے دا تعلق ہے، اے بڑا اپنے وقت دا طبیب حکیم ہے، دم درود کرن والا ہے، آندا ہے تے بیت اللہ دا طواف کرنا چاہندا ہے۔ دار الندوہ دے اندر کافراں دے سردار بیٹھے نے، اے آندے نے زماد اطلاع گل سن لے۔ زماد آ جاندا ہے، آندا کی گل ہے؟ اے کتھے چلے؟ آندا میں بیت اللہ دا طواف کرن واسطے جا رہے ہاں۔ آندے نے بیت اللہ دا طواف ضرور کر، پر ایتھے ایک جادوگر بیٹھا ہی جدا نام محمد صلی اللہ اور پڑھ چھڑو درود صلی اللہ علیہ وسلم۔ میں تو انہوں پہلی گالے کی تھی درود پڑھنا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ نام ہوتا محمد ہی ہے، بڑا جادوگاری۔ دیکھیں او دی گل پیچھے نہ لگ جائیں، او دی گل جے تو سن لئی تے تو بہک جائیں گا۔ او آکھاں لگا پڑھیو لوگو، میں لوکاں دے علاج کرنا، تسی مینوں سمجھونیاں پان دے ہو، مینوں جان دے ہو، کوئی مسئلہ نہیں آیا۔ اے طواف کردہ کردہ جدو میرے پیغمبر علیہ السلام دے سامنے ہو گزرن لگ دے تے میرے نبی دے مکھڑے نو ویند ہے، ایڈا حسین و جمیل مکھڑا آندہ لگ دے اے یو محمد ہے جدے متعلق آندے سنو دیوانہ تے مجنو ہے، جادوگارے تے کیوں نہ میں اے دے علاج کر دے ماں، اگر اینو کوئی مسئلہ ہے تے ٹھیک ہوئے۔ ویکھو نا ایڈا سونا چہرہ ہے تے عقل بھی ٹھیک ہو جائے، اے دا دیوانہ پن ٹھیک ہو جائے، اے دا جنون ٹھیک ہو جائے، اے دے تے اگر کسی شہدہ سایہ تے سایہ ختم ہو جائے، میں دا علاج کر دینا۔ اے میرے نبی دے کول بے جاندے تے بے کے آندے تسی محمد ہو؟ فرمایا ہاں میں محمد ہاں صلی اللہ علیہ وسلم۔ آندہ میں نو پتہ لگا ہے تو اڈا معاذ اللہ دماغی مسئلہ ہے، تسی بہکیاں باتاں کر دے ہو، تسی جناب جادوگر ہو، تسی لوگاں دے اوپر جادو دے وار کر دے ہو، تو آنو کوئی جن چمڑے نے مختلف قسم دیاں گلاں کر دے۔ آندہ میرا جی کر دے میں تو اڈا علاج کر دے ہاں جے تسی اجازت دے ہوتے۔ انہیں نے میرے نبی نو دیوانہ بھی آکھیا ہے، مجنو بھی آکھیا ہے، جادوگر بھی آکھیا ہے، کاہن بھی آکھیا ہے، اے بھی آکھیا کہ تو آڈی بلائی منزل ہل گئی ہے، تو آڈا دماغ معاذ اللہ ہل گیا ہے۔ یہ سارا کو جو مینو تو انہوں کوئی آکھے تھے بچ کے جائے گا جی اسی انہیں جو کہ ہے ماں تو بچ کے جائے گا نا؟ اساں تے انہوں جناب پال لمیاں لینا ہے۔ پر میرے پیغمبر دا اخلاق ویکھو، میرے نبی سن دے رہے تے مسکران دے رہے، جدوں نے گل مکا لئی نا فرمایا زماد گل مک گئی ہے تیری؟ آندہ جی مک گئی۔ ہن میں جواب دے ہاں؟ آندہ جی دیو۔ او دا خیال ایسی کو منو اگو گالی کٹے گا یا منو آکھے گا میں پاگل نہیں، تو پاگل، تیرا پیو پاگل، تیرا دادا پاگل، کوئی جدی گل کرے گا۔ پر میرے نبی نے جواب جڑا دیتا کمال کر چھڑی۔ میرے پیغمبر فرماتے ہیں ان الحمد للہ نحمدہ ان الحمد للہ نحمدہ ونستعینہ۔ میری تیری بدبختی ہے کہ سانو اس خطبے دا بھی ترجمہ نہیں ہوندا، بڑھے ہو گئے ہیں خطبے سن دیاں، پر سانو اس خطبے دا ترجمہ اللہ ماشاءاللہ کسے نو ہوندا ہوئے۔ اللہ بھائی سانو ہے خطبے دا ترجمہ یاد کرن دی توفیق عطا فرما دے۔ اور کسی لئے اپنے مولوی سنوا کو مولوی جی سانو کسی دن جمعے جو خطبے دا ترجمہ ہی سنا چھڑو تاکہ اسی یاد کر لئیے، پتہ تو لگے تسی ہر جمعے خطبہ پڑھ دے ہو، خطبے جاندے کی ہو؟ میرے نبی ہون پڑھ دے رہے تھے، انہوں پتہ ساری سمجھ آن دی ہے بھئی، او عربی جاندہ سی نا۔ آپ فرماندے نے ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ
باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایتھوں تک حالے میرے نبی نے پڑھے، اگوں حالے میرے نبی نے پڑھنا تے اے زماد آندہ ہے محمد ٹھہر جا صلی اللہ اور درود پڑھو، درود صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی ٹھہر گئے، آندہ ہے ایک بارہ مینوں ایک کلام پھر سنا۔ آج سانو مولویاں نو کو دوجی بار مسئلہ پوچھ لے تے ساڑھے جناب متھے تے وٹ پہ جاندہ ہے، میں نو تو بدام کھوانا ہے، میرے کو مسئلے بار بار کو ایک باری دس کیوں چھڑے ہیں، پر میرے نبی دا اخلاق کیڑا کمال ہے۔ میرے نبی نے متھے تے وٹ نہیں پایا، میرے نبی نے کوئی جواب کو نہیں دیتا، آپ دوبارہ پڑھنا شروع کر دیندے نے، ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اے نور نبوت جاری ہو رہا ہے، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایتھوں تک میرے نبی پڑھ دینے، اے پھر آندہ محمد ذرا ٹھہر جا، میرے نبی پھر ٹھہر جاندے نے، آندہ ایک وارا ایک کلام پھر میں نو سناؤ، میرے نبی تیجی بار پھر پڑھنا شروع کر دیندے نے، ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ پڑھدیاں میرے نبی جدوں ایتھے ہوندے نے، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، اے بھی نالی پڑھنا شروع کر دیندہ ہے، اشہد ان لا الہ، تسی بھی پڑھ لو، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایک طبیب بن کے آیا ہے، میرے نبی دا علاج کرن لگا، مرید بن کے واپس جا رہے ہیں۔ یہ پتہ جے کہا کمال ہے، نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ مینو تو آنو بھی اپنے اخلاق نو بہتر بنان دی توفیق عطا فرمائے۔ بناؤ گے انشاءاللہ؟ گالاں اج تو بعد وعدہ کرو ہم والا، وعدہ لینا پیڑی گل تو چھڑان واسطے وعدہ لینا چاہیے، گالاں نہیں کڑنیاں، کسے نو مندہ نہیں بولنا، برا بھلا نہیں آکھنا، بے حیائی والیاں گلاں کرنیاں بھی نہیں تے سننیاں بھی نہیں۔ وعدہ ہو گیا جی؟ کسے تے لان تان نہیں کرنی، بازاراں تے شور شرابہ نہیں کرنا، ماما پہنا دیاں عزتاں تار تار نہیں کرنیاں، کسے وال بد نگاہی نال ویکھنا نہیں ویکھنا، وہ کرو نکل اپنیاں نگاہاں نیویاں کر کے نکل۔ یہی آرڈر ہے رب دے قرآن دا اور یہی سنت ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ اللہ مینوں توانوں سنت عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔ جزاکم اللہ خیر۔ یہ تھے آپ کے سامنے انداز یزدانی، للکار یزدانی، حضرت مولانا حافظ محمد عدیل گرجاکی صاحب بڑے ہی پیارے انداز سے اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان فرما رہے تھے۔ اللہ تعالی حضرت شیخ کی عمر دراز فرمائے۔ حضرات انشاءاللہ العزیز ہمارے خطبہ ہمارے سامنے تشریف فرما ہے،
اور انشاءاللہ العزیز اپنے اپنے وقت میں اپنے خیال کا اظہار فرمائیں گے۔ اب میں آپ کے سامنے